BLA یعنی بلوچ لبریشن آرمی نے دعویٰ کیتا ہے کہ اوہناں نے وڈے آپریشن دے دوران پاکستانی سیکیورٹی فورسز دے اتے حملہ کیتا۔ اچھا، اس حملے دے وچ BLA دا ایہہ کہنا ہے کہ پاکستانی فوج دی بیس دے وچ اسیں گھس کے، اوہناں دے کیمپاں دے وچ گھس کے اہلکار مارے نیں اور کجھ سویلین اور انتظامی عملہ وی چک لیا۔ لیکن ایتھے بنیادی سوال ایہہ پیدا ہوندا کہ کی ایہہ دعوے حقیقت دے اتے مبنی ہن یا صرف اور صرف پروپیگنڈا نیں؟ اور فوج نے کئی عسکریت پسنداں نوں ہلاک وی کیتا ہے اور ایہہ وی دعویٰ کیتا گیا جی کہ 80 یا اس توں زیادہ اہلکار مارے نیں۔ حقیقت دے وچ ایہہ تعداد کافی گھٹ ہے پاکستان دی۔ میں تاں خیر ایہہ کہواں گی کہ انڈین میڈیا خیر چک چک کے رپورٹاں جیہڑا نا اوہ دے رہیا ہے BLA دے بارے چ۔ زیادہ کلاس جیہڑی ہے نا اوہ لینی بندی ہے بھارت دی وی۔ مزید میں ایہہ اک چیز کوٹ کر دیواں کہ کیونکہ ہندوستان جیہڑا نا اوہ ایہہ جان بجھ کے حالات خراب کردا ہے بلوچستان دے وچ، بھارتی میڈیا ایہہ پروپیگنڈا پھیلاندا پیا۔ پہلے ایہہ انگلیاں تے گنو کہ پاکستان نے کنے کو جیہڑے ہیگے نیں نا اوہ جہنم واصل کیتے آ۔ صرف اور صرف اڑدیاں گلاں بس اوہ چھڈنیاں نیں۔ تہانوں معرکہ حق دے وچ جیہڑی ناکامی ہوئی ہے، اوہدے توں تہانوں پاکستان دی انٹیلیجنس the اندازہ نہیں ہویا؟ مطلب صرف اور صرف جھوٹا بیانیہ رپورٹ کیتا جا رہیا ہے انڈین میڈیا دے اتے۔ اور BLA دے بارے چ ایہہ چیز کوٹ کیتی جا رہی ہے کہ جی سر اسیں اس طرح کر لیا، سر اسیں 10 گھنٹے وچ قبضہ کر لیا، سر اسیں اوتھے 12 گھنٹے قبضہ کیتا، سر اسیں اوتھے 24 گھنٹے قبضہ کیتا۔ کیہڑا قبضہ کیتا اوتھے؟ درست معلومات وی فراہم کرنا سکھو۔ پاکستانی فوج دے کیمپ دے وچ وڑنا تاں دور دی گل ہے، پاکستان دے وچ اڈدی ہوئی مکھی، اوہنوں وی تسیں نشانہ نہیں بنا سکدے، ایہہ گل یاد رکھنا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دا ولاگ کردے ہاں شروع۔ اج میں گل کراں گی بلوچستان دے وچ جیہڑا واقعہ پیش آیا، اک سنسنی خیز واقعہ، اوہدے بارے وچ، جتھے BLA یعنی بلوچ لبریشن آرمی نے دعویٰ کیتا ہے کہ اوہناں نے وڈے آپریشن دے دوران پاکستانی سیکیورٹی فورسز دے اتے حملہ کیتا۔ دعوے دے مطابق اس کارروائی دے وچ متعدد اہلکار ہلاک ہوئے، بیوروکریٹس اور بعض عام شہری وی اغوا کیتے گئے، ایہہ کلیم کیتا جا رہیا ہے اوہناں ولوں، اور کئی سرکاری تنصیبات اور دفاتر دے اتے قبضہ وی حاصل کیتا گیا۔ اچھا، اس حملے دے وچ BLA دا ایہہ کہنا ہے کہ پاکستانی فوج دی بیس دے وچ اسیں گھس کے، اوہناں دے کیمپاں دے وچ گھس کے اہلکار مارے نیں اور کجھ سویلین اور انتظامی عملہ وی چک لیا۔ لیکن ایتھے بنیادی سوال ایہہ پیدا ہوندا کہ کی ایہہ دعوے حقیقت دے اتے مبنی ہن یا صرف اور صرف پروپیگنڈا نیں؟ جدوں آپاں پاکستانی سرکاری ذرائع دیکھدے ہاں تاں حقیقت کافی ایہدے توں مختلف نظر آندی پئی۔ تسیں وی دیکھے ہون گے اوہ حقائق۔ سرکاری اعداد و شمار دے مطابق اس جھڑپ دے وچ سیکیورٹی اہلکار اور عام شہریاں دی ہلاکتاں بڑیاں محدود نیں، اونیاں نہیں جنیاں ایہناں نے دسیاں نیں۔ اور فوج نے کئی عسکریت پسنداں نوں ہلاک وی کیتا ہے اور ایہہ وی دعویٰ کیتا گیا جی کہ 80 یا اس توں زیادہ اہلکار مارے نیں۔ حقیقت دے وچ ایہہ تعداد کافی گھٹ ہے پاکستان دی۔ اور ایہہ فرق وی واضح کر کے دکھاندا ہے کہ BLA دے جیہڑے دعوے نیں، اوہ زیادہ تر زیادہ صرف اور صرف مبالغہ آرائی دے اتے مبنی نیں۔ میں تاں خیر ایہہ کہواں گی کہ انڈین میڈیا خیر چک چک کے رپورٹاں جیہڑا نا اوہ دے رہیا ہے BLA دے بارے چ۔ اوہناں دے جیہڑے دعوے نیں، اوہناں بہت سارے دعویاں دے اتے ہنسی وی آندی ہے اور کجھ جگہ دے اتے حیرت وی ہوندی ہے۔ اچھا، اوہ ایہہ دعویٰ کردے آ کہ جی اسیں، یعنی پاکستان دی فوج اینی ناکام سی کہ اسیں اوہناں دے کیمپاں دے وچ وڑ کے، گھس کے اوہناں تے قابو پا لیا۔ تاں حیرت ہوندی ہے یار۔ اور کئی اہلکار جی اسیں مار دتے، بیوروکریٹس اسیں چک لئے اور اوہناں وچ سویلینز وی شامل نیں۔ یعنی پاکستان دی فوج یا پاکستان دے بیوروکریٹس یا پاکستان دے جیہڑے شہری نیں، اوہ تاں گاجراں، مولیاں، گونگلو نیں کہ BLA گئی، اوتھوں گاجراں، مولیاں جیہڑے گونگلو نیں پٹے تے نال لے گئی۔ واہ، کوئی کرن والی گل کرو نا یار۔ ایتھے تھوڑی جیہڑی کلاس ہے نا، تھوڑی نہیں بلکہ زیادہ کلاس جیہڑی ہے نا، اوہ لینی بندی ہے بھارت دی وی۔ میں ایتھے واضح کر دیواں کہ پاکستان دی فوج اک منظم تربیت یافتہ ادارہ، اور ایہہ کہنا کہ جی اوہ آرام نال سکون نال بیٹھے سی، اسیں کیمپاں چ وڑے، اسیں گھس گئے اوتھے تے اسیں قبضہ حاصل کر لیا۔ ایہہ واضح طور تے حقیقت دے بالکل برعکس گل ہے جیہڑی کیتی جا رہی ہے۔ ہر سنسنی خیز دعوے نوں بغیر تحقیق دے قبول کرنا وی خطرناک ہے۔ بس ایہہ گلاں کر کر کے بھارت وی خوش ہو رہیا ہے اور BLA وی خوش ہوندی پئی ہے۔ مینوں تاں حیرت ہے جی کہ ایہہ دعویٰ کرنا کہ پاکستان دی فوج بالکل مکمل ناکام ہے، اسیں تاں سارا کجھ حاصل کر لیا، حقیقت دے قریب وی نہیں ہیگی ایہہ گل۔ حقیقت دے وچ نقصان محدود ہویا۔ دیکھو، اک چیز واضح ہے کہ جدوں دونوں پارٹی دے درمیان جھگڑا ہوندا ہے یا کسے دے درمیان وی ہووے، تاں مکی، دھپا، لڑائی، جھگڑا، زخمی ایدھر وی ہوندے آ، اودھر وی ہوندے آ، اک عام گل ہے۔ لیکن جنی وڈی تعداد BLA دی طرفوں اور بھارت دی طرفوں دسی جا رہی ہے، اونی تعداد نہیں ہیگی۔ مزید میں ایہہ اک چیز کوٹ کر دیواں کہ کیونکہ ہندوستان جیہڑا نا اوہ ایہہ جان بجھ کے حالات خراب کردا ہے بلوچستان دے وچ اور حالات پیچیدہ نیں۔ لیکن ساڈی سیکیورٹی فورسز اور علیحدگی پسنداں دے درمیان ایہہ جیہڑیاں جھڑپاں نیں، ایہہ معمول دا حصہ بندیاں گئیاں نیں۔ اور اس طرح دے دعوے کرنا کہ جی اسیں پاکستان دے کیمپس دے اتے جیہڑا نا اوہ حملہ کیتا، اسیں اندر گھس گئے، اسیں مار دتے، اسیں فلانا کر لیا، ایہہ سراسر جھوٹ ہے۔ صرف اور صرف بھارتی میڈیا ایہہ پروپیگنڈا پھیلاندا پیا۔ پہلے ایہہ انگلیاں تے گنو کہ پاکستان نے کنے کو جیہڑے ہیگے نیں نا اوہ جہنم واصل کیتے آ۔ صرف اور صرف اڑدیاں گلاں بس اوہ چھڈنیاں نیں۔ ایہہ دعویٰ کرنا بڑا آسان ہے، لیکن ایہدے اتے عملی طور تے دیکھنا بڑا مشکل ہے۔ جیویں کہ تہانوں پتہ ہے کہ بھارت نوں چیز پتہ ہے کہ اسیں پاکستان دے وچ اڈدی ہوئی مکھی تک نوں نشانہ نہیں بنا سکدے، تاں بی ایل اے دا پاکستان دے کیمپاں دے وچ گھس کے بیوروکریٹس نوں چک لینا، ایہہ کوئی معمولی گل ہے؟ پاکستان دی فوج جیہڑی ہے، پاکستان دی جیہڑی ملٹری ہے، پاکستان دے جیہڑے سیکیورٹی ادارے نیں، اوہ کی آرام نال ستے پئے نیں؟ اوہناں نوں پتہ ہی کوئی نہیں ہیگا؟ تہانوں معرکہ حق دے وچ جیہڑی ناکامی ہوئی ہے، اوہدے توں تہانوں پاکستان دی انٹیلیجنس دا اندازہ نہیں ہویا؟ مطلب صرف اور صرف جھوٹا بیانیہ رپورٹ کیتا جا رہیا ہے انڈین میڈیا دے اتے۔ اور بی ایل اے دے بارے چ ایہہ چیز کوٹ کیتی جا رہی ہے کہ جی سر اسیں اس طرح کر لیا، سر اسیں 10 گھنٹے وچ قبضہ کر لیا، سر اسیں اوتھے 12 گھنٹے قبضہ کیتا، سر اسیں اوتھے 24 گھنٹے قبضہ کیتا۔ کیہڑا قبضہ کیتا اوتھے؟ منیا کہ حالات کشیدہ نیں، لیکن اس طرح دی صورتحال بالکل نہیں ہیگی جیہڑی کہ دکھائی جا رہی ہے۔ درست معلومات وی فراہم کرنا سکھو، حقائق دے اتے رہ کے گل بات کرنا سکھو، صرف اور صرف پروپیگنڈا نہیں۔ ایہہ پاکستان ہے، تہاڈی جاگیر نہیں ہیگی۔ پاکستانی فوج دے کیمپ دے وچ وڑنا تاں دور دی گل ہے، پاکستان دے وچ اڈدی ہوئی مکھی، اوہنوں وی تسیں نشانہ نہیں بنا سکدے، ایہہ گل یاد رکھنا۔ یعنی ایہہ بھارت تاں اس طرح کلیم کردا پیا کہ جس طرح بی ایل اے بڑی منظم کوئی آرمی ہے اور پاکستانی فوج جیہڑی ہے اوہ کچھ وی نہیں ہیگی، پاکستانی فوج نوں کچھ پتہ ہی نہیں ہیگا۔ پاکستانی فوج دی جیہڑی معرکہ حق دے وچ کامیابی ہے، اوہدا ڈنکا پوری دنیا دے وچ وجدا پیا ہے۔ پاکستان دی جیہڑی انٹیلیجنس دی، اوہدے توں پوری دنیا حیران ہو گئی ہے کہ اسیں سوچ نہیں سکے کہ پاکستان جیہڑا نا کتھے پہنچ گیا۔ اور ایہی وجہ ہے کہ پاکستان دے دشمن بہت زیادہ نیں۔ پاکستان اک مسلم ملک ہے، اوہدے کول اک بڑی باوقار اور باہمت جیہڑی ہے اوہ فوج ہے، جیہڑا ہر مشکل دا، ہر چیز دا جیہڑا اوہ سامنا کر سکدی ہے اور اپنا دفاع وی کرنا جاندی ہے۔ ایسے واسطے بہت سارے ملک جیہڑے نیں اوہ میلی اکھ کر کے دیکھدے نہیں ہیگے پاکستان ول، کیونکہ اوہناں نوں پتہ ہے کہ پاکستان بھیوں بھیوں کے چھتر مارے گا۔ بلوچستان دے وچ ایہہ پروپیگنڈا کرنا، افغانستان دی سرزمین استعمال کرنا اور دہشت گرداں دے ذریعے پاکستان دے وچ بدامنی پھیلاؤن دی کوشش کرنا پاکستان نے ناکام بنا دتی۔ پاکستان ہمیشہ اس طرح دے جیہڑے عزائم نیں اوہناں نوں ناکام بناندا رہے گا۔ تسیں صرف اور صرف بارڈر 2 بنا سکدے آ۔ لتاں چ سنی دیول دے جان نہیں ہیگی تے اوہدے کولوں زور لوائی جاندے آ وی توں زور لا لا، اینا زور لا لا کہ بھئی اوہدے دل دیاں ناڑاں بند ہو گئیاں، ہسپتال چ داخل پیا ہویا سنی دیول۔ کر لو گل، آواز کہاں تک جانی چاہیے۔ اگر اینا شوق ہے تاں D G I S P R نے وی بیان دتا سی کہ کلے آنا یا نالو نال آنا ہے، اتوں آنا کہ تھلوں، سجیوں کہ کھبیوں، آ جاؤ۔ جے تہاڈے چواڑ نہ سیکے تاں فیر آکھیو۔ اور صرف اور صرف پاکستان، پاکستان، پاکستان دا تے صرف ناں لینا ہے۔ بلوچستان دے وچ آہ ہو گیا، بلوچستان فتح ہو گیا، بلوچستان پاکستان توں الگ ہو گیا۔ لعنت ہے تہاڈے منہ دے اتے ویسے۔ اور بی ایل اے جو کلیم کردا پیا نا، بی ایل اے نوں آکھو کہ جی پہلے پاکستان دا کلیم وی ویکھ لو کہ پاکستان نے کی آکھیا۔ ساڈے وی اتھے لوک شہید ہوندے آ ویسے، اسیں قربانیاں دینے آں۔ پاکستان ہمیشہ ہر فورم دے اتے ایہہ چیز ثابت کردا ہے کہ دہشت گردی دے خلاف فرنٹ تے سب توں پہلے پاکستان ہوندا ہے۔ جنا پاکستان دہشت گردی دا شکار ہے، کوئی وی نہیں ہیگا۔ اور ایہدے جیو پولیٹیکل جیہڑے تانے بانے نیں، اوہ کس چیز دے نال جڑے نیں، ایہہ تہانوں پتہ ہی ہے سارا تے سارا۔ ایہہ میرا سارا جواب صرف اور صرف انڈیا واسطے سی کہ حقائق دے اتے رہ کے گل کریا کرو۔ سارے ٹی وی چینلز دے اتے جیہڑا نا اوہ بلوچستان نوں نقشے تے وکھرا ہی کیتا پیا ہے۔ ساریاں نوں پتہ ہے کہ بی ایل اے نوں فنڈز کتھوں آندے نیں، ایہہ فنڈنگ کون کردا ہے، ایہہ ہتھیار کتھوں آندے نیں۔ لیکن اک گل ایہہ وی یاد رکھو دیکھن والیو، جنے وی میرے پاکستانی نیں، ہن گل بندوقاں، گولیاں، بمب برود توں ویسے اگے نکل گئی ہے۔ ایہہ نظریے دی جنگ کردے آ، ایہہ ہائبرڈ وار کردے آ، ایہدے توں بچنا چاہیدا۔ تہاڈے نال ملاقات ہوندی ہے اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔